الحمد لله الذي أبدع الأفلاك والأرضين. الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين، وعلى آله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يريدون ليطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو كره الكافرون. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سارے دی آواز آوے بلند آواز نال: الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. جوم جوم کے سرکار دی بارگاہ وچ نظرانے پیش کرو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا امام القبلتین وعلی آلک واصحابک یا سیدی یا جد الحسن والحسین. حبیب خدا کا نظارہ کروں میں، دل و جان ان پر نثارا، جندہ تن من دن حضور دے قدماں تو قربان رو پڑے گا. حبیب خدا کا نظارہ کروں میں، دل و جان ان پر نثارا. یہ ایک جان کیا ہے اگر ہو کروڑوں، یہ ایک جان کیا ہے
اگر ہو کروڑوں تیرے نام پر سب کو وارا کروں میں، تیرے نام پر سب کو وارا کروں میں، حبیب خدا کا نظارہ کروں میں، دل و جان ان پر نثارا، میرا دین و ایمان فرشتے جو پوچھیں، میرا دین و ایمان فرشتے جو پوچھیں، تمہاری ہی جانب اشارہ کروں میں، تمہاری جانب اشارہ کروں میں، حبیب خدا کا نظارہ کروں میں، دل و جان پر نثارہ کروں میں۔ اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا جناب احمد مجتبی حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دے بعد انتہائی واجب القدر سامعین کرام حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آپ دی اور میری خوش بختی ہے کہ اسیں نماز جمعۃ المبارک دی ادائیگی دے واسطے اللہ دی گھر وچ حاضر ہاں۔ اس کا جتنا بھی شکر ادا کیتا جائے اتنا ہی تھوڑا ہے کہ مالک نے سانو اپنی بارگاہ وچ جھکن دی توفیق عطا فرمائیے۔ بزرگ فرماتے نے جندے تے اللہ ناراض ہوئے ان دا رزق بھی بند نہیں کردا تے ان دی اولاد بھی واپس نہیں لے لینا بلکہ ان کو سجدہ کرن دی توفیق واپس لے لیندا ہے۔ تو اسی اللہ دے گھر وچ حاضر ہاں، اس بات دی دلیل ہے کہ اللہ نے سانو پسند فرمایا ہے تے اسی ان دے گھر وچ حاضر ہوئے ہیں۔ بڑی خوش بختی ہے ماہ سفر المظفر شریف دا آخری عشرہ اور ماہ سفر دی سارے دی ساری ہی نسبت اولیاء دے نال ہے، مگر چونکہ میری نسبت مجددی ہے اور علماء کرام بہت کم حضور امام ربانی دا ذکر کر دینے تو میرا دل چاہیا کہ آپ احباب نو آپ دی سیرت طیبہ دے چند گوشے سنا دیاں تے اسیں انہاں لوگاں دا شکریہ بھی ادا کریے جنہ دے ذریعے سانو ماں دی گودی وچ کلمہ مل گئے۔ بیس ہلکی کر ماسٹر والیوم اور پریشر کھول دو، گین بھی پڑھا دو۔ جزاک اللہ۔ نبی کریم علیہ السلام
1400 سال تو زیادہ عرصہ گزر گیا، نبی کریم علیہ السلام اس دنیا تو ظاہری طور تے پردہ فرما گیا، مگر تبلیغ دا سلسلہ جاری رہا۔ ہندوستان وچ کلمہ تے اسلام کیویں پہنچے؟ انہاں اولیاء دی بدولت پہنچے نے۔ سانو اپنے محسناں دی تاریخ بھی یاد رکھنی چاہیے اور انہاں دا ذکر بھی کرنا چاہیے۔ حل جزاء الاحسان الا الاحسان، احسان دا بدلہ کی ہے؟ احسان ہے۔ ایک اونا ولیاں دا چھوٹا احسان نہیں کہ سانو ماں دی گود وچ کلمہ مل گیا تے اسلام مل گیا۔ اساں اکھ کھولی تے اساں مسلماناں نو دیکھیا، ساڈے کناں وچ اذان دی آواز آئی۔ ان ہستیاں وچوں میں ایک ہستی دا تانوں ذکر سنانا ہے، حضرت امام ربانی، قندیل نورانی، قیوم زمانی، حضرت الشیخ احمد سرہندی فاروقی المعروف حضرت مجدد الفسانی رحمت اللہ تعالی علیہ۔ آپ دا نامی اسم گرامی احمد حضرت سیدنا فاروقی اعظم رضی اللہ تعالی عنہ، آپ دی نسل پاک دے شہزادے نے۔ 29 یا 31 واسطیاں دے نال آپ دا شجرہ نسب حضرت سیدنا فاروقی اعظم دے نال مل جاندے۔ پھر جی سمجھ خون دا اثر تے ہوندا ہے نا، تے جندیاں رگاں وچ خون ہی فاروقی اعظم دا ہوئے، پھر ان دی غیرت تے ان دی حمیت دا اندازہ کون کرے؟ آپ نو مجدد الفسانی کیوں کیا جاندے؟ نبی کریم علیہ السلام کی حدیث پاک دا مفہوم حضور جان عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ہر 100 سال دے بعد اللہ پاک ایسی ہستی نو بھیج دیندہ کہ جڑی دین دی تجدید کر دیئے، لوگاں نے دین دا حلیہ بگاڑ دیتا ہوندہ کہ ایک ہستی 100 سال دے بعد آن دیئے جڑی اصل دین تے لوگاں نو دس دیئے، سبق دس دیئے، انہوں مجدد کیا جاندہ ہے، تجدید کرنے والا، دین دے وچ نئی روح پھونکنے والا۔ جس طرح 100 سالہ مجدد ہوندہ ہے، اسی طرح 1000 سالہ بھی مجدد ہوندہ ہے۔ عربی وچ 100 نو میت کہندے نے اور 1000 نو الف کہندے نے۔ چونکہ پہلا 1000 سال گزر گیا سی تے ہن اے دوسرا 1000 سال ہے ہجری دا، 1448 ہجری ہے، 1100 تو لے کے تے 2000 ہجری تک جڑا دور ہے اے دوسرا 1000 سال ہے۔ الف 1000 نو کہندے نے تے ثانی دوسرے نو کہندے نے دوسرا 1000 سال ہے، تے جڑے دوسرے 1000 سال دے مجددیت دا سہرا جندے سر تے سجیا نا، انہوں حضرت امام ربانی آکھیا جاندا ہے۔ اور ایک بات یاد رکھنا، ایک ہوندہ ہے 100 سالہ مجدد اور ایک ہوندہ ہے 1000 سالہ مجدد۔ بھائی ادیب سلطانی صاحب ہونا وچ فرق ہے کہ جنہ 100 تے 1000 وچ فرق ہوندہ ہے، انہا ہی فرق 100 سالہ مجدد چوندہ ہے تے 1000 سالہ مجدد چوندہ ہے۔ امام اہل سنت اعلی حضرت عظیم البرکت حضرت مجدد دین و ملت حضرت امام شاہ احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ علیہ، آپ ہی مجدد نے، مگر آپ 100 سالہ مجدد نے۔ تھے آپ دے علم دا، آپ دی غیرت دا، عشق رسول دا اندازہ کوئی نہیں لا سکدا۔ تے جے 100 سالہ مجدد دا اے حال ہے تے پھر 1000 سالہ مجدد دا کی حال ہوئے گا؟ آج میں تو انہوں ذکر اس ہستی دا سنانا ہے جیڑا 1000 سال دا مجدد ہے۔ ہجے کم از کم 600 سال آپ دی مجددیت دے نعرے لگ دے رہنگے۔ اسامی اس دنیا تو ٹر جانا ہے تے ساڑیاں نصرانہ بھی ٹر جانا ہے، مگر 1000 سالہ مجددیت دا جڑا سہرہ ہے حضرت مجدد الفسانی دے سر تے سجے ہے۔ اے او ہستی نے۔ سرہند شریف دے وچ آپ دی ولادت ہوئی 971 ہجری وچ، دور جلال الدین اکبر دا۔ جلال الدین اکبر بادشاہ دے جتنے بھی وزراء نے، جتنے بھی وزیر نے، مشیر نے، سارے ہندو اور سکھ نے۔
اور کچھ علماء بھی اکبر دے قریب آ گئے. اے علماء سو سن جنہوں نبی دے دین دی کوئی فکر نہیں، صرف دنیا دے مال دی حرس تے حوث ہے. مشکات شریف دی حدیث پاک کے کتاب العلم میرے نبی علیہ السلام نے فرمایا ان شر الشر شرار العلماء و ان خیر الخیر خیار العلماء. میرے آقا نے فرمایا جے بریاں وچ برا طبقہ دیکھنا ہوئے تے علماء وچ ملے گا، تے جے دنیا دے چنگے بندے ویکھنے تے او بھی علماء وچ ملن گے. جے چنگے ویکھنے نے تے او بھی علماء وچ ملن گے، جے برے ویکھنے نے تے او بھی. مگر علماء سو نے جنہاں نے اپنے دین دا سودا دنیا دی خاطر کیتا. انہاں وچوں سر فہرست نام سی ابو الفضل دا تے فیضی دا، بہت بڑے عالم سن. ابو الفضل فارسی دا ایک جملہ لکھدا سی تے 10 صفحے بھر دیندا سی، جملہ نہیں سی ختم ہوندا. فیضی اتنا علم رکھدا سی کہ قرآن پاک دی تفسیر لکھی نقطے تو بغیر، اتنا علم. مگر دین دی خاطر دنیا نو پسند کیتا تو دنیا دا سودا کر لیا. علماء سو بن گئے. اکبر دے بڑے قریب سن تے آ کے مشورہ دیتا کہ ہر 1000 سال دے بعد نبی بھی بدل جاندا سی تے کتاب تے شریعت بھی بدل جاندی سی. 1000 سال گزر گیا، نبی کریم علیہ السلام نے پردہ فرمایا تے ہون دین بھی بدل دینا چاہیے تے کتاب بھی بدل دینی چاہیے. اکبر دا دماغ خراب ہو گیا تے انہیں دین اکبری دا اعلان کر دیتا. حلال جانور دے گوشت تے پابندی لگا دیتی، شراب دیاں دکاناں کھول دیتیاں، خنزیر دے گوشت دی دکان کھول دیتی، مندر بنا دیتے، گرجے بنا دیتے، مساجد انہوں گرا دیتا. بہت بڑا خطرہ ہے. اسلام نو ختم کرن دی کوشش کی جا رہی تھی. اللہ دا قرآن فرماتا ہے یریدون لیطفئوا نور اللہ بافواہہم. اللہ دا قرآن فرماتا ہے نہ کافران دی کوشش ہے کہ پھوکا مار کے نا تے اللہ دے نور نو بجھا دینا. اس نور تو مراد دین اسلام ہے. تے اللہ دا قرآن فرماتا ہے واللہ متم نورہ، پر اللہ نے اس نور نو مکمل کرنا ہے. ہر دم روے خیال میرے وچ تے ہور نہیں کچھ سجدا. جس دیوے نو آپ جگاوے کد کسے تو بجدا. تینہ چیزاں دی حفاظت دا ذمہ اللہ نے قرآن چ لیا ہے. دین اسلام دا واللہ یعصمک من الناس، حضور دی ذات دا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ دے قرآن دا. انہاں تینہ چیزاں دے مقابلے وچ جیڑے آئے آپ تے مٹ گئے. اللہ حضرت رحمت اللہ علیہ فرماتے نے مٹ گئے، مٹتے ہیں، مٹ جائیں گے اعداء تیرے. یا رسول اللہ نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا. تینہ چیزاں دے ذمہ اللہ نے آپ حفاظت لیا ہے. پڑھا بھی قرآن، بلند آواز نال پڑھو، بولو سبحان اللہ. جنہوں سرکار دے غلامہ دا ذکر سن کے سکون ملتا بس وہ بولے گا سبحان اللہ. تو اللہ کریم نے اسلام دا ذکر کیتا یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نورہ وَلَوْ كَرِهَ الْكَافِرُونَ.